السلام علیکم بامارکہ، کے حال ہے؟ امید ہے ساری خیر مہر ہوسی، سارے تسی ٹھیک ٹھاک ہوسو۔ وچ وچ غیر حاضری بھی تھی وینی، اصل وچ ایہہ ویڈیو نازل کوئی نہیں تھینی۔ راتی بہوں چرکا ہنجے کدائیں 1-2 وجے خیال آیا، میں سنیندا پیوس کوئی مذاکرہ تے او چیف جسٹس صاحب ماشاءاللہ بڑا سوہنا فیصلہ دتا۔ تے ججاں کرنا بھی انج چاہیدا۔ جج جیہڑے نا او شخصیات توں بالاتر ہونے نیں، آئین تے قانون دے پابند ہونے چاہیدے۔ بدقسمتی دے نال پاکستان دے وچ جیہڑی روایت اساڈی چلی آ رہی ہے پچھوں، بڑی بری روایت، اور ایہہ روایت جسٹس منیر توں قائم تھی گئی بھئی کدے بھی قانون دی حکمرانی نہیں قائم تھیون دیونی، جس دی وجہ توں اج اساڈا ملک بھوگ بھوگ کے اتھے اپڑ گیا۔ 76 سالاں دے وچ اسی پچھلے اتنے سالاں دے وچ قرضے نہ گھنے جتنے اگلے سال دے وچ سارے گھن گھنے۔ تے جس ویلے کوئی ڈاڈھا، کوئی زوراور آن کے حکومتاں، منتخب حکومتاں چلتا کر دیندا، تے کوئی عدالت نہیں، کچھ نہیں۔ ہن بہوں ڈھڈ اچ پیڑ آئی بڑے ججاں دی بھی تے وکیلاں دی بھی۔ بھائی، سدھی سدھی گل ہے، اوپن اینڈ شٹ کیس ہے کہ سپریم میں اساڈی پارلیمنٹ، او بالادست ہے ہر ادارے تے۔ جے ملک دی پارلیمنٹ ہی بالادست نہیں ہونی تاں ملک چلسن کی کون؟ اس گلاں دی ماں نہیں سمجھ آنی۔ ایک قانون دا اکا ادنا جیہا طالب علم ہونے دی حیثیت نال میں بھی ایہہ ویکھنا پیوس بھائی ایہہ کیس جیہڑا نا، ایہہ سدھا سدھا ایہہ آ۔ پر حیرانی دی گل اے وی بھائی جج جئے جئے گلاں، ریمارکس، جیہیاں گلاں پچھنے بھائی جیہڑیاں کوئی لکھے پڑھے چ نہیں آنیاں، بالکل ایک جے کون جاتکاں دیاں گلاں نہیں ہونیاں انج۔ تے وکیلاں دی جیہڑی بحث تے وت بھلا ہووے قاضی صاحب دا، انہاں جیہڑا ان کیمرہ کر دتی ہے نا عدالت، اوہدے نال بڑے بڑیاں دے کپڑے لہہ گئے شودے، پردے لہہ گئے، کپڑے تے نہیں لہہ گئے، پردے لہہ گئے۔ بھائی ہکا گل نپ گھننی تے اسیاں لگے رہنے، اور صرف ایہہ ہکا اپنے اندر ایہہ نیت، ایہہ انٹینشن بھائی ہر صورت اساں دی منی ونجے، انج ہو سکنا؟ تے بڑا چنگا تے سوہنا فیصلہ۔ تے انشاءاللہ ایہہ ملک دے جیہڑے عدالتی تاریخ ہے اس دے وچ ایہہ سنگ میل دی حیثیت رکھنا ہوسی۔ تے اس فیصلے دی جیہڑی مخالفت ہے، جنہاں پنجاں ججاں کیتی، 10 ایہدی فیور کیتی ہے، پنجاں مخالفت کیتی، انہاں پنجاں دے وچوں چار ان جج ہن جنہاں آونے والے ٹائم which supreme court دا چیف جسٹس بننا، اساڈے قاضی القضاۃ۔ صرف انہاں اتنی ساری ضرورت بھئی اساڈی کرسی، اساڈے معاملات فٹ رہن، ملک جدے مرضی ونجے تاں ونجے۔ بھائی کوئی کتنا راہسی، 2 سال، 3 سال، اس توں زیادہ تاں کوئی بھی نہیں رہن لگا۔ پر انہاں چونکہ اس پہلے اختیارات زیادہ ہے، ہن جیہڑی اساڈی پارلیمنٹ قانون سازی کیتی ہے، اس دے وچ انہاں دے اختیارات گھٹنے وت بھی نہ ہے، بس صرف اس دا ایک طریقہ کار بدلی تھینا ہے۔ بھائی چیف جسٹس جیہڑی شے دا مرضی سو موٹو ٹھوک دینا ہے، جو مرضی کر دینا ہے۔ ملک جیہڑا او اڑے کے لگا رہنا ہے، ادارے اڑے کے لگے رہنے ہے، کوئی بندہ شودا کم نیا کر اگنا۔ تے ہن اساں انہاں ریگولرائز کر دتا۔ بہرحال، ایہہ بہوں سوہنا فیصلہ، انشاءاللہ ایہہ اساڈی تقدیر بدلنے آلیاں فیصلیاں دے وچوں ایہہ ہک ہوسی۔ وت تساں میں نا ایہہ بھی دسی ونجاں بھائی، اساڈی جیہڑی پارلیمنٹ ہے نا، او تریں ایواناں تے تریں حصیاں تے مشتمل ہے، جس دے وچ دوئیں ایوان ہن، پہلا قومی اسمبلی، دوآ سینیٹ تے تریا صدر ہے۔ ایہہ اساڈی پوری دی پوری پارلیمنٹ ہے تے اس اساڈی پارلیمنٹ دا نام ہے مجلس شوریٰ۔ جیکون ہندوستان دی پارلیمنٹ ہے، اس دا ہک اپنا قانونی آئینی ناں انہاں دتا ہویا، لوک سبھا اس دا نام ہے۔ انج ہر دنیا دے وچ جتنیاں قوماں، جتنے ممالک ہن، انہاں دیاں پارلیمنٹاں دے اپنے اپنے نام ہن۔ ایہہ ہک اساڈے علمی گل ہے، فائدے دی گل ہے، آونے آلیاں نسلاں کن ایہہ جنرل نالج دے طور تے معلومات عامہ دے ذخیرے واسطے ایہہ ہک گل ہے۔ تے سارے دے سارے لوک رل مل کے دعا کرو بھئی اللہ قاضی صاحب اساڈے جیہڑے ہن چیف جسٹس ہن، قاضی فائز عیسیٰ، انہاں اللہ تعالیٰ ہمت دیوے تے ایہہ انجے ہار ملک دی آئینی تاریخ وچ تے ملک واسطے انجے ہار فائدہ مند فیصلے کر سکن۔ شودیاں دا مدت بہت تھوڑی ہے۔ اجے سپریم کورٹ وچ پینڈنسی ہزاراں دے حساب پئی، کوئی 57,000 کہ پتہ نہیں کتنے ہزار تک سپریم کورٹ وچ پینڈنگ کیس ہے۔ تے ٹائم ان شوداں کول ٹوٹل میرا خیال ہے ہن تو کوئی 11.5 مہینے شاید رہ گئے ہوسن، کیونکہ جس لے بنے اس ویلے 13 مہینے رہنے۔ تے ہن ہک ہی سال دے وچ دے کجھ نہیں کر، پر نیت ہووے تے بہوں کجھ تھی بھی سکنا۔ تے ایہہ اساڈی جیہڑی عدالتی تاریخ ہے، ایہہ شروع توں مسخ آنی پئی ہے۔ تے وت اوکا سبحان اللہ، افتخار محمد چوہدری صاحب وت جیہڑے اساں ہیرو بنائے، وت اگے بابا رحمت صاحب آ گئے، جیہڑے ڈیم بنیندے رہے۔ حالانکہ کوئی کہیں آئین قانون کدائیں چیف جسٹس دے کوئی دائرہ اختیار یا معاملات وچ آنی کوئی گل نہیں کہ چیف جسٹس کے لگے تے بھائی اوہ ڈیم بناونا تے بابا رحمت بن کھلوتا جناب۔ ہن وتنا انہاں ایئرپورٹاں تے اپنا بیگ چا کے جے کون مسکین وتنے ہونے۔ اسی قوم ہی اساڈی ایہہ جئی ہے، اساں جساں بھی اختیار ملنا اگے لا کھڑونا۔ تے اگلے دیہاڑے تساں نہیں سنیا میڈیا دے وچ کتنا شور پیا بھئی ہک ہائی کورٹ دا جسٹس ہے تے اس خط لکھیا ملکی تے غیر ملکی ادارے تے ایئر لائناں تے اتھے اپنا ساڈے سفارت خانیاں، بھئی میڈا پتر جیہڑا اوہ آنا پیا تے اساں فیسلیٹیٹ کرو۔ عجیب گل ہے بھائی، اساں ملک دے وچ بھی پروٹوکول، ملک توں باہر بھی پروٹوکول۔ تے حالانکہ کوئی جئی گل نہیں، اتنا کجھ انہاں مال مارے ہوئے ہونا بھئی، اگر اوہ اتھے کرائے تے بھی شئیں گھن گھنن، اتھے کرائے تے ڈرائیور بھی، گڈیاں بھی، سارے دی ساری سہولت کاری لبھنی ہے کہ چنگا۔ وت ہن میں جذباتی تھینا پیاں، بہوں گل لمی بھی تھینی پئی ہے، تے وت میں کوئی اوکھی گل کر ویساں تے ایہہ نہ ہووے جے وت میں تساں لبھاں بھی کوئی نہ۔ رب راکھا۔